مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا اے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں ولاگ ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے ولاگ وچ آپاں گل بات کرنی اے اوقیانوس سمندر دے وچ جیہڑے آبدوز وچ بہہ کے اوہ گئے نیں، شہزادہ سلمان تے شہزادہ داؤد پاکستان دے نیں، باقی وی کوئی تن افراد اوہدے وچ موجود ہن۔ شہزادہ سلمان تے شہزادہ داؤد ایہہ پاکستان اینگرو کمپنی دے جیہڑے نیں ایہہ مالکان ہن، بڑے امیر ترین بندے تے 15 کروڑ روپیہ ایہہ لا کے گئے نیں زیر سمندر۔ ویکھن کی گئے نیں؟ اج توں کوئی 2012 وچ اپنا 1912 دے وچ جیہڑا جہاز ٹائی ٹینک جیہڑا غرق ہویا سمندر وچ، اوہدا ملبہ ویکھن واسطے گئے ہن۔ تے میں ایہدے تے آپاں گل بات کرنی، تسی میرے نال رہیا، ویڈیو نوں سکپ نہ کریا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ۔ آبدوز کی اے؟ آبدوز اوہ اے جناب جیہڑی سمندر دے اندر والے حصے نوں وکھیندی اے، اوہدے وچ آکسیجن وی ہوندا اے، اوہدے اتے اک جہاز ہوندا اے، اوہدے نال رابطہ رہندا اے جیہڑا کمپیوٹر نال اوہنوں کنٹرول کردا اے۔ ایہدے وچ جناب ایہہ بہہ کے پنج لوگ، امیر ترین بندے ہن نا، مڑ امیراں دے چوچلے وی تاں ہوندے ہی نیں۔ ایہہ جناب اوہ ویکھن واسطے گئے تے جیسے تھلے گئے نیں 3800 میٹر، 3800 میٹر تھلے گئے نیں تے رابطہ اتوں کٹ ہو گیا۔ قصہ المختصر کہ جدوں رابطہ کٹ ہو گیا، جیہڑے باہر آن انگریز جنہاں نے بنائی آہی آبدوز، ایہناں نے بنائی کیوں آہی، ایہہ اگے آپاں چل کے گل کرنے آں۔ اوہ جناب اوہ لبھن لگ پئے کہ رابطہ کیوں کٹ ہو گیا۔ ایہناں کافی روبوٹ بھیجے نیں، لیکن اوہ لبھ نہیں سکی۔ اوہدے وچ پنج بندے نیں، آکسیجن ختم ہون دے بالکل نیڑے آہی۔ ہو گئی ہونی اے، کیونکہ ویڈیو تسی بعد وچ ویہندے پئے ہوسو۔ تے جیہڑا ٹائی ٹینک اے، ٹائی ٹینک کی اے؟ ٹائی ٹینک اج توں 100 تے کتنے سال پہلے ایہناں نے بنایا انگریزاں نے، اور ایہناں ایہہ خیال کیتا کہ ایہہ اوہ جہاز اے جنوں سمندر ڈبو ہی نہیں سکدا۔ تے اوہ پہلے ہی اس جناب پہلے مسافراں نوں لے کے گیا، کسے پتہ نہیں پہاڑی نال اڑیا یا کسے مچھی ٹکر ماری تے وچلے سنوں اوہ دو ہو گیا، جیندا ملبہ اج وی بحر اوقیانوس دے وچ موجود اے۔ اور ایہہ جیہڑے لوگ گئے نیں، ایہہ اوہیو ملبہ ویکھن واسطے گئے ہن۔ دو تے پاکستانی ہن تے بڑے ہی امیر ترین ہن۔ 15 کروڑ روپیہ جیہڑا اک اوہ ملبہ ویکھن واسطے بھنے ترٹے جہاز دا گئے نیں، تے اوہ کوئی گھٹ امیر نیں؟ ایہناں دی جیہڑی اینگرو اے، بڑی تسی سنی ہوسی، اینگرو فوڈز۔ ایتھے ساڈے وی گواڈ اے اک اینگرو لگی ہوئی، شاید ایہہ اوہناں دے ہی مالکان نیں جیہڑے ڈبے نیں۔ ہن میرا سوال ایہہ پیدا ہوندا پیا اے بھئی ایہناں نے اوہ بنائی کیویں آہی جیہڑی اوہناں نے بنائی اے آبدوز؟ حضرت یونس علیہ السلام دے بارے تسی شاید واقعہ سنیا ہوسی۔ ایہدی ڈیٹیل ویڈیو میرے دوسرے چینل خیال ٹی وی تے پئی، حضرت یونس علیہ السلام دے۔ حضرت یونس علیہ السلام جیہڑے ہن، اوہناں نوں اک مچھی نے نگل لیا تے ایہو سمندر آ۔ جدوں مچھی نے نگل لیا تے اللہ پاک نے فیر اوہناں نوں کیویں رکھیا؟ 40 دن مچھی دے پیٹ چ رکھیا۔ اوہ آکسیجن کتھوں آوندا رہیا؟ اوہ خوراک کتھوں آوندی رہی؟ حضرت یونس علیہ السلام بچ کیویں گئے؟ اوہ جناب بچ ایویں ہی گئے کہ جدوں اللہ دی رحمت شامل ہوندی اے تے مچھی دے پیٹ چ وی اللہ پاک بچا لیندا اے۔ ورنہ جیہڑی دولت اے نا، دولت اتے ایڈا مان نہیں کیتا جا سکدا۔ اگر دولت دے اتے مان کیتا جا سکدا ہوندا تے جیہڑا قارون اے، اوہ تاں دنیا دا سب توں وڈا امیر ترین بندہ تے سمندر وچ وی غرق نہیں ہویا، اوہنوں آ زمین۔ ثاقب صاحب، تسی سنی بیٹھے ہوسو بھئی جیہڑی اے نا آبدوز، جیہڑی کہ کچھ مسافراں پنجاں نوں لے کے ٹائی ٹینک دا ملبہ ویکھن واسطے گئی تے اوہ غرق ہو گئی۔ سنی بیٹھے ہوسو؟ جی، جی، بالکل۔ ایسے تے اج آپاں گل بات کرنی اے بھئی بحر اوقیانوس کی اے تے آبدوز کی اے تے اوہ ٹائی ٹینک کی اے۔ پچھے میں ولاگ بنائیندا آیا، میں وچ گل بات کیتی کچھ۔ جی۔ کیتی قارون دے متعلق گل، بھئی قارون اک ایسا بندہ ہویا اے کہ جیہڑا نا دنیا دا امیر ترین بندہ۔ اج ہن، اج تاریخ کتنی ویسے؟ اج 23 تاریخ اے جی۔ اج 23 تاریخ اے نا، اج 23 جون۔ جون اے جی۔ اج 23 جون نوں وی کوئی خزانہ زمین چ لبھے نا، جی، جی۔ تے اوہ اوندا قارون دا ہی ہو سکدا اے، تیری میری تے اتنی پہنچ ہی نہیں۔ اتنا اوہ امیر ترین بندہ اے کہ اج ہن اب 2023۔ 23، ہاں جی۔ تے اج 24 اے میرا خیال جون۔ تے 23 جون۔ 23 جون تے 2023۔ 2023۔ دوویں مل گئے جی۔ دوویں مل گئے۔ ایہہ جناب اج وی خزانہ زمین چ لبھے تے قارون دا ہی ہو سکدا، تیری میری اتنی پہنچ نہیں اے۔ تے ہویا کی، اوہنے، اوہ بخیل آ بڑا۔ حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا بھئی توں کوئی اللہ دے راہ تے کوئی دے۔ کنجوس آ۔ کنجوس آ، بخیل آ بہت۔ اوہ جدوں حساب لایا تے کئی اٹھ بنے۔ اس آکھیا موسیٰ تے میرے خلاف اے، میری تاں ساری جائیداد ای غرق کرو۔ جی، جی۔ اس اوہنوں زمین پھد لیا۔ زمین جدوں پکڑ لیا، اوہنے الزام لایا حضرت موسیٰ علیہ السلام تے زنا دا۔ اللہ اکبر کبیرا۔ فیر اللہ پاک نے اوہدے کول بدلہ لیا۔ زمین کھا گئے۔ ہن آپاں گل بات کریے، جیہڑا ہے نا شہزادہ سلمان، ایہہ پاکستان دا بڑا ہی امیر ترین بندہ، جتنا امیر ترین آکھ لو اتنا امیر ترین آ۔ صحیح۔ اور ایندا بیٹا، 19 سال دا بیٹا داؤد اوندا ناں، شہزادہ داؤد۔ صحیح۔ انہاں مڑ آپس وچ کوئی کیتی ہوسی بھئی ویکھیے، زمین دے ہیٹھ جا کے ویکھیے، دنیا دا آلا تاں سارا معاملہ ویکھ لیا۔ اوتھے او جناب ہو گئے نے غرق۔ جی، پیسے دی گل ہے۔ تسی میں تے ویکھ نہیں سکدے، تسی میں تے نہیں ویکھ سکدے۔ انہاں کول پیسہ تے انہاں نے ذہن خیال آیا۔ ذہن خیال آیا۔ اچھا، پیسے دی گل تے تسی اللہ دی رحمت نوں وی شامل حال رکھو نا۔ حضرت یونس علیہ السلام دی میں گل کردا پیا ساں۔ جی، جی، بالکل جی۔ انہاں نوں مچھی کھا گئی آہی، تے مچھی او ماڑی موٹی تے نہیں آہی۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا ٹائٹینک ٹٹا ہے، ہاں جی۔ ٹائٹینک بڑا وڈا جہاز آ، اور بناون والے دا خیال آ کہ اینوں سمندر تے بوڑ ہی نہیں سکدا۔ جی، جی، بالکل۔ اونوں کوئی نکی جہی مچھی ٹکر ماری ہے یا کسے پہاڑ نال ٹکرایا۔ ہاں جی۔ دو ٹکڑے ہو گیا۔ اے ثاقب صاحب نا جیہڑا ٹائٹینک ہے نا، جی، جی۔ جتنا اپنا وڈا چک ہے، جی، جی۔ ایڈا وڈا اے جہاز آ۔ اچھا۔ 2100 کمرے آن ایندے وچ۔ بڑا وڈا۔ جیہڑا ٹائٹینک ڈبا ہا نا، جیندا ملبہ ویکھن واسطے اے لوگ گئے نے، اوہدے 2100 کمرے آن۔ اگر توں حساب لا لا، جیندے وچ 2100 کمرے نے، اوہدے وچ عوام کتنی ہونی؟ اوہدے وچ گڈیاں بھجدیاں ودیاں، اوہدے وچ انہاں نے پارک بنایا ہن، جیہڑے لوگ بھئی اس تے سفر کرسن، او پارکنگ وی کر سکدے ہن۔ اتنا وڈا جہاز آ۔ بڑا وڈا جہاز آ۔ جنوں ویکھن واسطے جناب اے آئے، کوئی 2 دن پہلے جیہڑے لوگ گئے ہن تے جیہڑے اوتھے مرے نے۔ ہاں جی۔ ہک مینوں گل دی سمجھ نہیں آئی، سم سم کارٹون ویکھے ہوئے نہیں؟ ویکھے ہوئے۔ سم سم کارٹون جیہڑا اے واقعہ ہویا ہے، اے واقعہ میں پہلے ویکھ چکا۔ سم سم کارٹون ہے جی۔ کارٹون وچ ایویں آبدوز جیہڑی او تھلے جاندی سمندر وچ، سیم ایہو واقعہ۔ اینوں ہن تسی اے تاں نہیں کہہ سکدے کہ ماتے پلاننگ ہووے۔ سم سم کارٹون وچ اے واقعہ پہلے موجود ہے، تسی کارٹون کڈھ لوو۔ جی، جی۔ ہن تاں تسی ایپیسوڈ ویکھو، جی، جی۔ جیندے وچ بھائی آبدوز جیہڑی ٹائٹینک نوں ویکھن واسطے جاندی ہے، جی، جی۔ تے اوندے وچ لوگ کتنے سوار ہن؟ پنج لوگ ہن۔ او جیہڑا ہے اپنا سم سم کارٹون۔ اور ایتھوں تے مینوں انج محسوس ہوندا ہے بھئی ہو سکدا ہے کوئی اے سازش ہی نہ ہووے۔ صحیح۔ انہاں بندیاں نوں غرق کرن دی۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ کوئی میں پکی گل نہیں پیا کردا، ہو سکدا ہے بھئی سم سم کارٹون تے اے واقعہ بالکل سیم ٹو سیم ہے۔ ہاں جی۔ تے او سم سم کارٹون نوں کیہڑیاں بے غیب دیاں خبراں؟ تہاڈا مطلب مشاہدہ اے ہے۔ مشاہدہ، میں اپنی اک گل کر رہیا بھئی ٹائٹینک نوں اے جیہڑا ہے ڈبن والا تے آبدوز بنن والا، اے سم سم نوں کیویں پتہ؟ سم سم کارٹون پہلے جو انہاں کارٹون بنایا ہے، ہاں جی، اونوں کیویں خبر ہے؟ دیر توں چل رہیا ہے۔ سم سم چل رہیا ہے نا؟ اونوں کیویں خبر لگ گئی بھئی اس طریقے آبدوز او وچ انہاں نے گھلی ایویں، او بندیاں دا رابطہ اوویں منقطع ہویا، اوویں آکسیجن ختم ہوئی، اوویں او مرے۔ سم سم نوں کیویں پتہ لگ گیا؟ بہرحال پیارے دوستو، جے اگر اللہ پاک نے کوئی پہنچ دے چھڈی ہے نا، تے اللہ دی رحمت نوں ملحوظ خاطر نہ رکھسو۔ تے جیہڑی پیسے چیز دیو جی۔ میں دکانداری ہے بھائی ثاقب دی، دراصل اسی اوتھے بہہ کے گل بات کردے پئے ہاں۔ تے امید اے وی نال کردے پئے ہاں کہ تہانوں اج دا ولاگ اچھا لگسی۔ اور ولاگ اچھا لگے تے چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ تے جناب اللہ دی رحمت نوں ملحوظ خاطر رکھنا۔ اللہ دی رحمت توں بغیر پتہ وی نہیں ہلدا۔ آمین۔ اے ہک بندے گل کیتی ہے، بالکل۔ اللہ دی رحمت توں بغیر پتہ نہیں ہلدا، تے ہک مگر بندہ کھڑا، اس نوں سوٹا مار دتا۔ اچھا۔ اس ہٹ کے ویکھیا، اس آکھیا، توں آپ تاں آکھیا بھئی اللہ دی رحمت توں بغیر پتہ نہیں ہلدا۔ اس آکھیا، میں اس گل تے جی یقین رکھنا، لیکن ویہندا پیا بھئی لعنت کیندے منہ تے پئی۔ ہاں جی۔ واہ جی واہ۔ اجازت دیو، ملدے آں کسے نویں ولاگ نال۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان ہمیشہ واسطے پائندہ باد۔